ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ گھر اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ واللہ اس قوم کو بیدار تو ہو لینے دو یہ پکاریں گے ہمیں جان سے پیارے ہیں صحابہ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید
بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں عزیز ساتھیوں، اللہ رب الرحمن دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیچنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں اللہ رب العزت میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت نے اپنے بندیاں دے دلاں دے اوپر ایک نظر ماری، ان ساری دلاں دے وچوں اللہ رب العزت نو جو تمام انساناں دے دلاں وچوں افضل ترین دل نظر آئے او پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا قلب مبارک، جنہاں نو اللہ رب العزت نے اپنا آخری نبی رسول بنا کے بھیجے ہے۔ اس تو بعد پھر اللہ رب العزت نے باقی لوگاں دے دلاں پہ نظر ماری، اللہ رب العزت نو او ایسے دل پسند آئے کہ جنہاں نو اللہ رب العزت نے اپنے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب رفیق ساتھی بنائے۔ پاک پیغمبر علیہ السلام دے پوری کائنات وچوں انبیاء تو بعد اللہ رب العزت نو او دل پسند آئے جنہیں اللہ رب العزت نے پاک پیغمبر دے یار بنائے، جنہاں نو اصحاب النبی اصحاب محمد کیا جاندہ ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العزت نو پوری کائنات وچوں او دل زیادہ پسند آئے، سونے لگے۔ انہاں دلاں دے وچوں ایک دل دا ذکر میں کرنا چاہنا جس دے اوپر میرے تیرے معاشرے دی اندر جانے انجانے دی اندر جناب اس قدر تشنام ترازی کیتی جا رہی ہے، حتیٰ کہ نعوذ باللہ انہاں دے ایمان تک نو بھی قبول نہیں کیتا جا رہا۔ خاندان بنو امیہ دا روشن دماغ سیاست دان، ملت اسلامیہ دا مردم شناس حکمران، لشکر اسلام دا تجربے کار، مدبر اور جرت مند سپہ سالار، سیادت و قیادت، فہم و فراست، علم و ہنر، دین و دانش، جود و سخا، صدق و صفادہ حسین پیکر، حکیمانہ انداز گفتگو، فیاضانہ طرز معاشرت، عادلانہ طرز حکومت اختیار کرنے والا، سربراہ مملکت، کاتب وحیدہ اعزاز پان والے، جلیل القدر صحابی، اپنے دور دے عظیم انسان جس نے بحر روم دے ساحل تے انطاکیہ تو لے کر کے طرطوس تک فوجی مراکز قائم کی تھے، جس نے بحری بیڑے دے قیام دے نال خشکی تو نکل کر کے سمندر دیاں وسعتاں دے اندر بھی مسلمانہ بھی نگرانی اور برتری نو قائم کی تے، جس دا باروب چہرہ، عقابی نظراں، دراز قد، سفید رنگ، سنہرے رنگ دی داڑھی، جناب پھرتیلا مضبوط جسم رکھنے والے 39 سال
60 مہینے دا طویل عرصہ مسند اقتدار دی اوپر جلوہ فروز رہنے والے، جس نے 20 سال سرزمین شام دے گورنر اور 19 سال 8 مہینے ملت اسلامیہ دے حکمران دی حیثیت دے نال گزارے نے، جنہ دا نام نامی اسم گرامی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا او صحابی فتح مکہ دے سال پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر اللہ جس وقت پہنچے میرے پاک پیغمبر علیہ السلام صلح حدیبیہ دے موقع تے کلمہ پڑھ کے مسلمان ہو چکے سن، مگر اپنا اسلام ظاہر نہیں کر سکے۔ اللہ اکبر اللہ فتح مکہ تے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آ کر کے عرض کی تھی اور اپنا اسلام ظاہر کیتے، جدی وجہ کر کے اللہ رب العزت نے اپنے کلام پاک دے اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ فرمان دینے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ۔ اللہ خالق کائنات نے اعلان فرمایا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ۔ فرمایا جڑے مہاجر تے انصار پہلے سبقت لے آن والے ایمان دے اندر، اللہ اکبر فرمایا وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ، پھر جڑے انہاں تو بعد انہاں دی پیروی کرنے والے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہاں، یہ میرے تے راضی نے۔ فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي، میں رب نے نواستے ایو جیاں جنتاں دے باغ تیار کیتے نے، جنہاں دے تھلے تحتہا الانہار، جنہاں دے تھلے نہراں چل رہی نے۔ فرمایا خالدین فیہا، اے او دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے، آباداً ہمیشہ ہمیشہ۔ ذالک الفوز العظیم۔ اللہ فرماندے نے بہت بڑی کامیابی دے نال میں انہاں سرفراز کیتے۔ غور کرو سونے ویرا، توجہ کر، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بن جانا یہ بڑی فضیلت والی گل۔ صحابی کہندے کینوں نے؟ اللہ اکبر، جن حالت ایمان دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو دیکھیا ہوئے، آقا علیہ السلام دا کلمہ پڑھیا ہوئے مسلمان ہو گئے۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے یاراں تے ساتھیاں دی صف اندر شامل ہو جانا یہی بہت بڑی فضیلت والی بات ہے۔ اللہ اکبر اللہ، غور کر سونیا، توجہ کرنا، جس شخصیت دا ذکر میں کرنا چاہنا وا کون ہے؟ انہاں دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی۔ اللہ اکبر اللہ، مسند احمد دی اندر روایت موجود ہے، حضرت شریح بن عبید رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر آ رہے نے۔ ایتھے کان دی اوپر قلم ٹنگی ہوئی ہے، قلم لکھن واسطے ٹنگی ہوئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے معاویہ آ قلم خیر نال ٹنگی ہوئی ہے۔ فرمایا سونیا محبوبہ جیڑی تہاڈے تے وہی اوندی ہے میں معاویہ تحریر کرنا وا، میں انہوں لکھنا وا، میں انہوں جناب کتابی شکل دے رہے
گیا وا قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام کی فرماندے نے اللہم علمہ الکتاب والحساب واقعہ العذاب۔ اللہ میرے اس معاویہ نو کتاب دا تے حساب دا علم دے دے تے اللہ انو عذاب تو بھی محفوظ فرما لے۔ نال میرے پاک پیغمبر علیہ السلام دعاواں پہ کر دینے اللہ سونے انو کتاب دا علم دے دے۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دوسرا مقام جامع ترمذی اللہ اکبر اللہ حدیث نمبر 3642 نمبر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دے اللہ اکبر عبد الرحمن بن ابو عمیر رضی اللہ تعالی حدیث دے راوی بیان فرما دے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے حضرت امیر معاویہ آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا تے فرما دے نے اللہم جعلہ ہادیا مہدیا۔ پاک پیغمبر علیہ السلام فرما دے نے اللہ معاویہ نو ہدایت نصیب فرما دے، اللہ انو ہدایت یافتہ بنا دے، اور اللہ سونیا اے دے ذریعے انو لوکانو بھی ہدایت نصیب فرما دے، یعنی لوگاں دی ہدایت دا بھی ذریعہ میرا امیر معاویہ بن جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کی دیا نے کون امیر معاویہ میرے پاک پیغمبر دی زبان عطر وچوں دعاواں لین والے امیر معاویہ رضی اللہ تعالی۔ چلیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی المسلم میرے پاک پیغمبر علیہ السلام فتح مکہ تے موجود نے۔ پاک پیغمبر علیہ السلام کو حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لوندے نے کلمہ پڑھ لے۔ اللہ اکبر۔ کلمہ پڑھن دا بھی کیسا انداز ہے، انج میرے پاک پیغمبر سواری تے سوار نے تیار نے۔ حضرت عباس رضی اللہ تعالی میرے نبی دے چچا نے اللہ اکبر ابو سفیان نو ایک بلند ٹیلے پہ کھڑا کیتا ہوئے ہے، ادھروں لشکر میرے پاک پیغمبر دے، ادھروں لشکر وادیاں وچوں مکے اندر داخل ہو رہے نے۔ ابو سفیان ویندے تے کہندا ہے عباس کیویں کوئی بادشاہ لگدا ہے؟ فرمایا نہیں سمجھیا ہی نہیں ہے، اے بادشاہ نہیں اے محمد دا بیٹا عبداللہ دا بیٹا محمد ہے۔ اللہ اکبر۔ اللہ ہے کوئی بادشاہ نہیں بلکہ اللہ دا سچا نبی تے سچا رسول ہے۔ میرے پاک پیغمبر نے پڑاؤ ڈالے ہیں رات دے اندھیرے دے اندر۔ اللہ اکبر۔ اللہ حضرت عباس ابو سفیان نو لے کر کے میرے پاک پیغمبر دے خیمے دی طرف جا رہے نے۔ اگوں حضرت عمر رضی اللہ تعالی دیاں نظرہ پہ جاندیاں نے۔ فرمان لگے عباس اے کون ہے تیرے نال؟ حضرت عباس نے حضرت عمر نو سیڑ دے کیتا تے سواری دوڑا دین نے۔ اللہ اکبر۔ اللہ حضرت عمر بھی جلدی نال پاک پیغمبر علیہ السلام دے خیمے وال دوڑے۔ اگو حضرت عباس اتنی دیر نو لے کر کے ابو سفیان نو میرے پاک پیغمبر دے سامنے چلے جاندے نے۔ فرمان لگے سونیا قریشیاں دا سردار ابو سفیان آیا ہے، سرنڈر کر رہے سونے کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہتا ہے۔ انی دیر نو حضرت عمر رضی اللہ تعالی بھی اگے آ جاندے نے۔ اللہ اکبر۔ اینج ابو سفیان دے سینے تے ہاتھ مار کے دھکیلن دی کوشش کر دے نے۔ میرے پاک پیغمبر فرمان دے نے نہیں عمر انج نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ابو سفیان دے کلمے نو منظور فرمایا ہے۔
اور نال میرے پاک پیغمبر فرماندے نے میں محمد امان دے رہا ہوں جیڑا ابو سفیان دے گھر چلا جائے گا انہوں کچھ نہیں کیا جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ابو سفیان دے گھر نو دار الامان قرار دے دیتے۔ اتے حضرت ابو سفیان فرماندے نے سونیا میری تین خواہشاں نے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ابو سفیان فرماندے نے جی میری حسین و جمیل بیٹی، عرب دی حسین و جمیل بیٹی ام حبیبہ جیڑی تہاڈے نکاح دے اندر دوسری شرط میری اے وے اللہ اکبر، اللہ کہ میرے بیٹے امیہ نو، اللہ میرے بیٹے ابو سفیان نو اللہ اکبر، اللہ جناب تسی اپنا کاتب بنا لو۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بھی قبول ہے۔ تیسرے نمبر تے کہن لگے جی جناب اللہ اکبر، اللہ مینوں کسے دستے دا امیر تے مقرر کر دیو، میں مسلماناں دے حق دے اندر اللہ اکبر اللہ کافران دے خلاف لڑنا چاہنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی قبول فرمایا۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر نے فتح مکہ دے موقع تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے کاتبین وچ شامل فرمایا ہے۔ اللہ اکبر، اللہ تے قربان جاواں میرے پاک پیغمبر دی بیوی حضرت ابو سفیان دی بیٹی حضرت امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ کیسی خاتون ہے۔ اللہ اکبر، اللہ انج میرے پاک پیغمبر دا بستر لگیا ہوئے ہے، ابو سفیان گھر اندر آندا ہے، اپنے بیٹی دے گھر اندر آندا ہے، باپ اپنی بیٹی دے گھر اندر آیا ہے، اجے کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے تے پاک پیغمبر دا بستر بچھیا ہوئے ہے، او دے اوپر بیٹھنا چاہندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے ابو جی ٹھہرے آجو، ابو جی ٹھہرے آجو، ٹھہرے آجو، باپ نو بیٹھن نہیں دیتا، انج بسترہ کٹھا کر دیں دیا نے، بسترہ لپیٹ کے ایک سیڈ دے کر دیں دیا نے، فرمان دیا نے ابو جی ایتھے بہ جاؤ۔ اللہ اکبر، اللہ ابو سفیان کہندہ ہے پتر سمجھ نہیں آئی، گل دی سمجھ نہیں آئی، تیاں دے کر پیو آوے تیاں نو جگہ نہیں مل دی بٹھان واسطے۔ اللہ اکبر، اللہ طرح طرح دیاں سیجاں بچھا دیا نے، پتر تیرے کار اندر تیرا باپ آئے، تو اپنے باپ دے تھلو پہلے بچھیا ہویا بسترہ بھی کٹھا کر دیتے۔ حضرت ام حبیبہ دیاں گلاں دا ترجمہ کرنے والا انج کردہ فرمان دینے، تو اے باپ میرا میں آدھی تیری، اور اس گالے اندر کوئی شک نہیں، اے بستر پاک رسول والا تینوں بیٹھنے دا ایتھے حق نہیں۔ ابو اے بستر پاک تو مشرک پلید محمد دے پاک بستر تے نہیں بہ سکدا۔ اللہ اکبر، غور کرو سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کر سونے توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی خال المؤمنین مسلمانہ دے ماموں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر 2924 نمبر روایت ہے۔ اللہ اکبر، ایتھے مرزا بے ایمان لوگاں دے اندر
तरह तरह दियां गल्लां करदा नजर आउंदा है। हजरत अमीर मुआविया अंदर ऐ भी खामियां सन, ऐ भी खामियां सन, ऐ भी खामियां सन। ओए पुत्र तेरा कसूर नहीं, मेरे पाक पैगंबर दी जुबान जो अल्फाज निकले सन, फरमाया मेरी उम्मत एक ऐसा जमाना भी आएगा मेरे सहाबा दे खिलाफ लोग तानो तशनी करनगे, उन्होंने तानो तशनी दा निशाना बनानगे। मेरे नबी फरमांदे उलाइका शरारुल खल्क, उलाइका शरारुल खल्क, एक कायनात विचों जलील तरीन किस्म दे लोग होंगे जेड़े सहाबा दे खिलाफ उंगलियां उठानगे। मेरे पाक पैगंबर फरमांदे जदों मेरी उम्मत अंदर इयो जा लोग पैदा हो जान की होएगा सायकून उम्म, मेरे नबी फरमांदे ने ज़लज़लतन, फिर इन्हां ते ज़लज़ले मुसल्लत कीते जाएंगे, खसफन व मसखन व कज़फा, शक्लां तब्दील कीतियां जाणगियां, ज़मीन अंदर इन्हां नूं धनसाया जाएगा, उत्तों पत्थरां दियां बारिशां कीतियां जाणगियां। मेरे पाक पैगंबर अलैहि सलाम फरमांदे ने फिर इन्हां ते फितने ते रब दियां अज़माइशां इंज आणगियां जिवें तस्बीह दा धागा टुट जाए मणके जमीन ते डिग पैंदे ने। किन्ना कुछ चिर लगदा मणकियां नूं जमीन ते डिगण दे। फरमाया इंज कदम कदम ते फितने आणगे, कदम कदम ते रब दी नाराजगी दा मुआमला बनेगा। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां एओ दसियां गल्लां सच्चियां हो रही ने, वरना अल्लाह दी कसम अल्लाह अगे मुश्किल कोई नहीं कि नबी दे सहाबा दे गुस्ताख नूं इस जमीन ते रहन वास्ते एक सांस भी ना देवे। ओदे अगे मुश्किल कोई नहीं। अराक दी सरजमीन है, अल्लाहु अकबर ला एक बेईमान उठदा है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला दे मुतल्लक जुबाने बद इस्तेमाल, कौन अबू हुरैरा, की अबू हुरैरा, नाउजुबिल्लाह इस तरह दे अल्फाज बोलदा है। रावी बयान करदा है, सियर सहाबा किताब उठा लो, रावी बयान करदा इंज लोगां दे सामने खड़ा होया है, अल्लाहु अकबर ला आसमाना तो एक काले रंग दा सियाह नाग गिरदा है। ये बंदा अगे अगे दौड़िया फिरदा है, उस आपे दे पिछे पिछे वे। लोग कहंदे ने तुब तुब, ओ तौबा कर जा, ओए अजे भी मुआफी मंग ले। अल्लाहु अकबर ला इन्ने सच्चे दिलों तौबा कीती है, अल्लाह ने इस परेशानी तो निजात दे दी है। अल्लाह दी कसमी उस रब अगे औखी गल कोई नहीं, मगर मेरे नबी दी जुबान चो निकलियां गल्लां भी ते सच्चियां उस करनियां ही करनियां ने। इन्हां हरामियां ने अपने खून दा पता ते देना ही देना है। अल्लाहु अकबर, अल्लाह नबी दे सहाबा नाल जिसदा रजू चंगा कोई नहीं। अल्लाहु अकबर, ला ओए बंदा गलत है या प्यो चंगा कोई नहीं, ओदे प्यो दी फिक्र करो, ओदे प्यो दे अंदर कोई फर्क है जेड़ा नबी दे सहाबा दे खिलाफ बोलदा है। कुर्बान जावा मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सही अल बुखारी दे अंदर हदीस नंबर 2926 नंबर रवायत है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मा उम्मे हराम रज़ी अल्लाह तआला अन्हा दे घर अंदर मेरे पाक पैगंबर लेटे हुए ने। इंज मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम उठे ते मुस्कुरांदे हुए उठदे ने। मेरे नबी दे चेहरे ते मुस्कुराहटां वेखियां, हंसना वेखिया, मेरे पाक पैगंबर दे चेहरे ते तबस्सुम वेखिया। मां उम्मे हराम ने फरमान लगियां, सोहणिया अल्लाह तुहानू इवें मुस्कुरांदियां ही रखे, अल्लाह इवें हसदियां रखे, कोई गल ते दसो ना। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, उम्मे हराम अज अल्लाह ने मैनू मेरे ओ उम्मती वखाए ने जेड़े बैरी बेड़े ते चढ़ के जिहाद करनगे, अल्लाह ने सारियां ते जन्नत वाजिब कर दी है।
اللہ نے سارے تے جنت واجب کر دیتی ہے۔ اوے کالے منہ والیا تو اپنے منہ تے کالک ملدا ملدا ہی مر جانے۔ اللہ اکبر، نبی دے صحابہ دے متعلق بکواس کر دیاں قبر بھی کالی کر جانی ہے۔ میرے پاک پیغمبر نے آج تو 1400 سال پہلے ہی کہہ دیتے ہیں، فرمایا اللہ نے انہاں پہ جنت واجب کر دیتی ہے۔ جاؤ تاریخ اٹھا لو، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے اللہ اکبر سب تو پہلے بیری بیڑا پیار کیتے، اللہ اکبر تے اس بیری بیڑے پہ چڑھ کے جہاد کرنے والے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ماں ام حرام کہنے لگیاں سونیا محبوبہ میرے حق اندر بھی دعا کرو اللہ مینوں بھی اونا چو کر دے وے۔ میرے نبی فرمان دے جاؤ ام حرام اللہ نے تینوں بھی اونا چے شامل فرما لے۔ اللہ اکبر پھر اسے جنگ اندر ہی ماں ام حرام کوڑے تو گر دیا نے، اللہ دے رستے اندر شہید ہو جان دیا نے۔ غور کرو سونیا توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما چھڑے ہے اللہ رب العزت نے انہوں جنت عطا فرما دیتی ہے۔ غور کر سونے توجہ کرنا، کون امیر معاویہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال سفر تے جا رہے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال سواری تے بیٹھے ہوئے نے، آقا علیہ السلام دی کمر مبارک دے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دا جسم ٹچ ہو رہے ہیں۔ میرے نبی فرماندے نے معاویہ تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم نہ لگ رہے ہے؟ سونیا محبوبہ میرا پیٹ اور میرا سینہ تو آڈی کمر نہ لگ رہے ہے۔ میرے نبی فرماندے نے اللہ معاویہ دا پیٹ اور سینہ علم نال پر دے، اللہ علم نال پر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کو لو دعا لین والے امیر معاویہ رضی اللہ تعالی، غور کرو سونیا ویرا توجہ کرنا، اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دے نال کتنی محبت ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی فرمایا کر دے سن، فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والو تسی کیسر و کسرا دیاں گلاں کر دے ہو، تہاڈے وچ امیر معاویہ موجود ہے، اے دے تذکرے کریا کرو گا۔ اللہ اکبر، اللہ اس قدر فراوانی تے شاہانہ زندگی بسر کرنے والے حضرت امیر معاویہ، مگر اللہ دا ڈر دل اندر پھر بھی موجود ہے۔ اللہ اکبر، حضرت عمر رضی اللہ تعالی فرمایا کر دے سن ابو بکر دے ذمے ایسی کوئی گل نہیں آئی جیڑی میرے ذمے آئی ہے، کیڑی میں امیر معاویہ نو شام دا گورنر بنایا ہے۔ اللہ اکبر، غور کر سونے ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ، غور کر سونے ویرا توجہ کرنا، اللہ تاریخ دمشق امام ابن عساکر دی اٹھائیے، حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان دینے لوگوں معاویہ دی گورنری تے امارت نو نا پسند نہ کرے آجے، اللہ دی قسمیں اگر تسی معاویہ نال بغض رکھو گے تو ہاڑی زندگی اس تمے دی طرح گزرے گی جڑا اپنی بیل دے نالو لٹک جاندہ ہے، وال کتے پئی ہوندی ہے تمہ کتے پیا ہوندہ ہے، ایمیں تو ہاڑے سار تو ہاڑے تڑاں تو جدا کر دیتے جان گے۔ اس واسطے امیر معاویہ بھی امارت نو نا پسند نہ جانے آجو۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ نل کس قدر محبت پیار کرنے والی نے،
اللہ اکبر اللہ۔ ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی مدینے اندر تشریف لے کر کے آئے نے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی نے اللہ اکبر اللہ نبی طرف پیغام بھیجے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی آئے، اللہ اکبر اللہ۔ امی عائشہ صدیقہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اس سفید چادر، سادہ چادر میرے پاک پیغمبر دی اللہ کول پئی ہوئی حضرت امیر معاویہ نو بطور تحفہ دیتی ہے، نال میرے پاک پیغمبر علیہ السلام دے بال مبارک کار اندر پیسن، او حضرت امیر معاویہ نو پکڑائے نے، اللہ اکبر۔ حضرت امیر معاویہ نے او چادر اپنے اوپر پہن لئیے تے بالا نو پانی اندر بگو کر کے پی بھی لیندے نے تے اپنے جسم تے بھی بہا لیندے نے، اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت امیر معاویہ، اللہ دی قسم غور کر میرے ویر توجہ کرنا، تاریخ پتہ نہیں کسے نے پانگ پی کے بند کمرے دے اندر لکھ چھڑیے، اللہ دا قرآن کہندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اتھے خطیب شیعہ یاد آئے کیا کر دے سن، صحابہ مغفور خیر، صحابہ مرحوم خیر، او سارے جنتی نے اللہ انہاں دے نال راضی، او میرے اللہ دے نال راضی، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ غور کر سونے توجہ کرنا، اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اللہ اکبر، حضرت عثمان رضی اللہ تعالی شہید کر دیتا گیا ہے، اللہ اکبر۔ ابتدا کی تو ہوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شہادت، اللہ پہلا قتل خارجیاں نے کیتا حضرت امی عمر فاروق رضی اللہ تعالیٰ دا، اس تو بعد اگے انہاں دا حوصلہ اس قدر بڑھیا کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو جدو شہید کر دیتا گیا ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ مسند خلافت دے آئے نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ اکبر اللہ، علی جی عثمان دے قاتلہ کلوں قصاص سے بدلہ لیا جائے۔ حضرت علی رضی اللہ تعالی نے دار الخلافہ چک دینے تے جناب مدینہ چھوڑ کے کوفے وال چلے جان دینے، اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر دے دور دے اندر بھی مسلمانہ دا مرکز مدینہ، حضرت ابو بکر دے دور اندر بھی مسلمانہ دا مرکز مدینہ، حضرت عمر دے دور دے اندر بھی مسلمانہ دا مرکز مدینہ، حضرت عثمان دے دور دے اندر بھی مسلمانہ دا مرکز مدینہ، اللہ اکبر۔ مگر حضرت علی رضی اللہ تعالیٰ نے اس قدر مجبور کر دیتا گیا ہے کہ انہاں نے سارا کچھ چھوڑ چھاڑ کر کے کوفے دا رخ کر لے ہے، کوفے نو دار الحکومت تے دار الخلافہ بنا دیتا جاندہ ہے، اللہ اکبر۔ ادھر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا حج کر کے واپس آ رہی نے، اللہ اکبر۔ اطلاع ملیاں عثمان شہید کر دیتے گئے نے، حضرت علی رضی اللہ تعالیٰ کو لو قصاص دا مطالبہ کر دیا نے، علی جی عثمان دے قاتل تو آڑے اندر موجود نے، نہ کو لو بدلہ لیا جائے، اللہ اکبر۔ غور کریوں سونیاں میرا توجہ کرنا، اللہ اکبر اللہ۔ راوی بیان کر دے کہ عراق دے اندر جتنے بھی عراقی نے سارے حضرت علی دے سامنے کھڑے ہو جاندے نے، کہندہ میں عثمان دا قاتل ہاں، دوجا کہندہ میں قاتل ہاں۔ ایک جمع غفیر نے شور پانا شروع کر دیتے، حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ تے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ موقع دے شاہد تے موقع دے گواہ نے، جدو انہاں نے ویکھیا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے سامنے انہیں عراقی کھڑے ہو گئے نے تے حضرت عثمان دے قاتل ہوندہ اعتراف پہ کر دے نے کہ علی بدلہ نہ لے سکے، اے دوویں سے ابھی گوشہ نشین ہو جان دے نے، اللہ اکبر۔ اللہ کہیں دے کی نے کہ جناب شام دی طرف اللہ اکبر لشکر
لشکرکشی کیتی جائے، پیش قدمی کیتی جائے۔ حضرت علی رضی اللہ تعالی نے سرزمین شام دی طرف پیش قدمی تو پہلے حضرت جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالی نے ایک خط دے کر کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دی طرف بھیج دینے، جدی اندر تحریر کیتا ہویا امیر معاویہ مہاجرین انصار تے اہل عراق نے میرے ہاتھ تے بیعت کر لئیے، لہذا تسی اہل شام نال مل کے میرے ہاتھ تے بیعت کر لو۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے اس خط دا جواب دین واسطے اہل شام تے مشتمل ایک جناب مجلس شورا نو طلب کیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی دا خط پڑھ کے انہاں نو سنایا، اللہ اکبر اللہ۔ سارے لوگ کہنے لگے امیر معاویہ جس ہاتھ دے اتے عثمان دے قاتلہ نے ہاتھ رکھے ایسی ہاتھ نہیں رکھ سکتے، عثمان دے پہلو قاتلان دا قصاص لیا جائے، پھر حضرت علی رضی اللہ تعالیٰ دے آتے اسی بیعت کر لوانگے۔ حضرت جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالیٰ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے جواب لے کر کے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ کو لائے نے آ کر کے حضرت علی رضی اللہ تعالیٰ نے دسیا کہ جناب امیر معاویہ دا موقف ہے۔ اے سارے عراقی پھر کھڑے ہو گئے نے جی اگر قاتل عثمان دے لینے جتے اسی قاتل آؤ کرو مقابلہ۔ حضرت جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالیٰ جتے حضرت ابو دردہ پہ حضرت ابو امامہ وہ پہلے دو صحابی سائڈ تے ہو گئے نے انہاں بھی عراقی فوج نو چھڑ کے گوشہ نشینی اختیار کر لئی ہے۔ اللہ اکبر اس قدر حالات خراب ہو چکے نے۔ جنگ سفین تے جدو فریقیں دے جانب مصالحت تے خوش آئندہ رائے سامنے آئی، اللہ اکبر اللہ انہاں دوواں سائڈاں تو ایک ایک جناب سالس مقرر کیتا گیا ہے۔ اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالی نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی جنہاں دا اصل نام عبداللہ بن قیس رضی اللہ تعالی نے اللہ اکبر اللہ انہوں نے اپنا نمائندہ خاص بنایا ہے بھی جویں امیر معاویہ فیصلہ کرے او دے نال فیصلہ کر لو گل کر لو۔ حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی نے اپنا نمائندہ بنایا ہے بھی جویں حضرت علی کہندے نے اونج فیصلہ کر دے او تے انتشار ختم کر دیتا جائے، لڑائی جھگڑے نو ختم کر دیتا جائے۔ اللہ اکبر جدو اے دو بندیاں بے ہاتھ اندر فیصلہ آیا نا اللہ اکبر اللہ عراق دے اندر بسنے والے اللہ اکبر اللہ غور کریوں سونے امیرہ توجہ کرنا جنہ نے مسلمانہ دے خون دے نال اپنے ہاتھ رنگے نے 12,000 کوفیاں بھی تعداد 12,000 حرورہ نامی مقام تے آکے انہاں نے کٹھ کر لے 12,000 کوفیاں نے جنہ نو خارجی بھی کیا جاندہ ہے اے او خارجی نے اللہ 12,000 کوفی نے انہاں نے آ کر کے جناب کٹھ کیتا ہے تے مشورہ کیتا ہے صلح ہون دینی صلح نہیں ہون دینی جے علی معاویہ کٹھے ہو گئے ساڑے پلے کی رہے گا ساڑا بچنا ہی ککھ نہیں اللہ اکبر صلح نہیں ہون دینی کی کیتا جائے انہاں نے کیا 3 بندے ایسے تیار کرو اللہ اکبر کی کرن ایک علی دا خاتمہ کر دے وے ایک امیر معاویہ تے حملہ کر دے وے تیسرا عمر بن عاص تے حملہ کر دے وے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ تے حملہ کرنے واسطے عبد الرحمن بن ملجم خارجی نے جناب کیا کہ میں دیتے حملہ کرانگا اللہ اکبر غور کر سونے عمر بن بکر نے کیا کہ میں عمر بن عاص تے حملہ کرانگا برق بن عبداللہ کہنے لگا کہ میں امیر معاویہ تے حملہ کرانگا رضی اللہ تعالی اپنی پوزیشنہ سنبھال کر کے 17 رمضان المبارک 40 ہجری اکو وقت دے اندر اکو دینی تنے کا جناب قاتلہ نے تنہ جگہ پہ حملہ کیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ کوفے دی مسجد دی اندر اللہ نماز فجر پڑھان واسطے آئے نے عبد الرحمن ابن ملجم نے آ کر کے حضرت علی دے ضرب کاری لگائی شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر غور کر سونے توجہ کرنا ادھر حد جناب برق بن عبداللہ بے ایمان آیا ہے حضرت امیر معاویہ دے اوپر فجر دے وقت زہریلے خنجر نال وار کر دے حضرت امیر معاویہ نے دا وار
روکیا ران دے اوپر زخم لگدا ہے پٹ دے اوپر زخم لگدا ہے حضرت امیر معاویہ نو دبوچ لیندے نے پکڑ لیا گرفتار کر لیا جاندا ہے بعد نال سر قلم کر دیتا گیا ہے علاج کیتا ہے حضرت امیر معاویہ دا زخم بچ جاندا ہے تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی اللہ اکبر اس دن طبیعت خراب ہے نماز پڑھان واسطے نہیں آ سکے انہاں نے خارجہ بن حبیب رضی اللہ عنہ انہاں نو کیا میری جگہ پہ نماز پڑھاؤ اللہ اکبر اللہ خارجہ بن حبیب نماز پڑھان واسطے آئے نے اس حملہ آور نے انہاں نو عمر بن عاص سمجھ کے شہید کر دیتا ہے انا للہ و انا الیہ راجعون اے جے اسلام دی تاریخ نو مسخ کرنے والے جنہاں نو خارجی کے آ جاندے جنہاں نو طائفہ باغیہ کے آ جاندے جنہاں نو باغی جماعت کے آ جاندے ادھر امی عائشہ دا لشکر ہے ادھر حضرت علی دا لشکر ہے درمیان اندروں لشکر امی عائشہ دے تیر جناب لشکر دے اوپر تیر برسائے نے ادھر حضرت علی دے لشکر تے تیر برسائے نے ادھر آواز دے دیتی امی عائشہ دے لشکر نے حملہ کر دیتے ہیں ادھر آواز دے دیتی ہے جناب کہ حضرت علی نے حملہ کر دیتے ہیں ایویں جنگ جمل دے اندر ادھر حضرت امیر معاویہ دا لشکر ہے ادھر حضرت علی دا لشکر ہے ادھر حملہ کر کے کہ امیر معاویہ نے حملہ کر دیتے ہیں ادھر کے حضرت علی نے حملہ کر دیتے ہیں مسلمانوں دے خون نال کھیلنے والی او جماعت ہے اللہ اکبر جنہاں نو باغی گروہ کیا جاندا ہے جنہاں دے بارے میرے نبی نے حضرت عمار بن یاسر نو بھی فرمایا سی تینوں ایک باغی جماعت قتل کرے گی او خارجیاں دی جماعت ہے میرے امیر معاویہ نو باغی کیا جاندا ہے نعوذ باللہ معاویہ تے ہوئے جنہوں میرے پاک پیغمبر نے دنیا پہ جنتی کہہ چھڑے ہے جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے دنیا پہ جنتی کہہ دیتے حضرت علی رضی اللہ تعالیٰ دی شہادت دی خبر ملی نا اللہ اکبر تے حضرت امیر معاویہ بھی اکھاں چوں آنسو ڈول پیندے نے بی بی کول کھڑیے فرمان لگیاں حضرت ادھر تسی علی نال لڑائی پہ کر دے ہو ادھر شہادت دی خبر سن کے روئی جان دے ہو فرمایا کملی ہوئی ہے علی ورگا صاحب دانش بندہ کون ہوئے گا دیکھ خون دے بدلے دی وجہ کر کے مقابلہ بازی ہے ورنہ علی میرے تو مرتبے تے مقام دی اندر بڑا افضل ترین انسان سی اللہ دیاں نیکیاں قبول فرمائے اللہ اکبر اللہ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی وہ آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے دین اسلام کی خاطر اپنا سب کچھ قربان کر گئے دشمن دین اسلام پہ آندھی طوفان بن کے ور گئے دونوں میں اتحاد تھا بہت ہی اعتماد تھا دونوں یار شاہ دو جہان کے شہدائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے پیار تھا دونوں پیاروں میں نہ ہرگز تھا کوئی جھگڑا کفر کو دونوں پیاروں نے کیا خوب لگایا رگڑا دونوں یار باوقار جان نثار وفادار کافروں منافقوں پہ قہر الہی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے فاتح قسطنطنیہ تیری قیادت کے کیا کہنے کفر پہ تیری پیاری سیاست کے کیا کہنے وہ کافروں پہ حاوی سیدنا معاویہ کافروں پہ حاویہ سیدنا معاویہ الٹ دیے سبائیت کے جس نے تخت شاہی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے اللہ اکبر اللہ
وہ بحری آئے اسلام کے بانی کون ہو تیرا ثانی، روندی تو نے کفر کی طاقت چیر کے دریا پانی، وہ کاتب قرآن تھے ابن ابی سفیان تھے، لرزاں جس کی سیاست سے ایران کے سبائی تھے، سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے، آقا کے سپاہی تھے، دین کے وہ دائی تھے، سیدنا علی معاویہ دونوں بھائی بھائی تھے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، اعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم۔ رجب دی 22 تاریخ نو ساڑھے گھران دے اندر ایک کونڈیاں بھی رسم کیتی جاندی ہے، شرینیاں پکائیاں جاندیاں نے، مٹھے کھانے پکائے جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ اس دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی وفات ہے۔ اے لوگ کوئی بھی ایسا موقع خالی نہیں جان دیں دے جدی اندر صحابہ کرام دے اوپر جناب تان و تسنیدہ نشانہ نہ بنا دے ہون۔ اس واسطے خود بھی بچئے، اپنے اہل و عیال نو بھی خبر دیجئے۔ 22 رجب نو کونڈیاں دی جو رسم کیتی جان دی ہے، ایدہ مسلمانہ دے نال کوئی تعلق نہیں، ایران دے مجوسی تے سبائیاں دا طریقہ کار ہے، نبی دے صحابہ دی وفات تے خوشی دا طریقہ ایک منایا جاندہ ہے۔ اس واسطے اے او صحابہ نے جنہاں نو اللہ فرماندے نے میں انہاں تے راضیاں، اے میرے تے راضی نے، تے میں رب نے انہاں نو ہمیشہ ہمیش جنت دے چھڑیے، تے جڑا جنت وچ چلا گیا انہوں کو تو کڈ سکدا، پٹ پٹ کے مرتے سکدا ہے، مگر جنت چو کوئی نہیں کڈ سکدا۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت ان صحابہ کرام دے نال سچی محبت اللہ رب العزت نصیب فرما دے۔ وما توفیقی الا باللہ۔